دعا پیا منگدا شالا قبر چ حسین ہوئے پنڈی بھٹیاں لیا اس تو وڈی دعا تیرا نوکر نہیں منگ سکدا شالا حسین دے سامنے حسین ہوئے ارمان اس سے گلدا نہیں رج کے رنیاں سکیاں بھیڑی کوئی مضمون نہیں کوئی لمبا مصائب نہیں میں اگر شاہ جی ممبر تے آ جاندے ہو سکتا ہے میں ممبر چھوڑ دیندہ سجاد بادشاہ نے ماما دے جنازے چاہ کے معاملہ تے رکھے کیا بات ہے توڑے مسائب سڑن دی کیا بات ہے توڑے مسائب سڑن دی شالا پتران دے دکھ نہ بیکھے چلو توڑا دل بڑھ گیا ماتم کرن تے بھائی جان پتہ نہیں کس جگہ تے اے میں لفظ پڑھے آتے ایک ماتمی اٹھے مجمع چو تے منہ تے ماتم کر کہتا ہے حبیب رضا جس جنازے چاہ کے رکھے نے اے آپ بھی تے جنازے ہی ہیں کربلا دے بننے تے آ گئے چاچا نیت حسین تو زندگی گزر گئی چٹیاں داڑیاں لے بزرگ میں ویکھ رہے ہیں ایک لفظ دا اضافہ کرنا چاہنا کربلا دے بننے تے آئے بی بی پاک فرمایا سجاد جی اماں میرا لال سب تو پہلے من ہر دی قبر تے لے چل کیا دی قبر تے ہر دی قبر تے اما اکبر دی قبر تے نہیں فرمایا نہیں میرا لال سب تو پہلے من ہر دی قبر تے لے چل سجادہ دن اما میں پوچھ سکتا سب تو پہلے ہر دی قبر تے کیوں پنڈی بھٹیاں مسائب دے عاشق لوگو تے رون دا ٹائم ہے سجادہ دن میں پوچھ سکتا سب تو پہلے ہر دی قبر تے کیوں بی بی آدن سجاد ایک حسرت آئی جیڑی میرے دل لچ رہ گئی اما کیڑی حسرت پتر دا منہ چم کے بی بی آدن ہر بھرا بن کے آیا ہاں میں بھین بن کے روئی نہیں کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے ہر بھرا بن کے آیا ہاں میں بھین بن کے روئی نہیں سامنے دو قبرہ نظر آئیں سجاد میں تے بے کفن چھٹ گئی ہے ان قبرہ بن گئی ہیں جی اماں سجاد کہنی ہیں قبرہ بی بی جان دیتے ہن فرمایا اماں او جڑی قبر ہے نا میرے بابے حسین دی او جڑی قبر ہے میرے چاچے عباس دی تڑپیے 18 بھراواں دی بھین بی بی آدن سجاد ایک لازہ میرے نیڑے آ پتر دی داڑی چمی جڑی گل بی بی پاک کیتی ہے اس ٹائم تے بے کے حسین رومن علی قوم اجازت ہوئے تو میں دساں بی بی آدھی یہ میرے ویر حسین تے غازی دی جے کیتیے قبر تیار ہے اچھا وین کر کے آدن ونج آنکھوں دے دروازے تے توڑی زینب شکر جی بابا جی چاچا ونج آنکھوں دے دروازے تے توڑی زینب
تواڈی آلیا شکر میرے لویک میرے لویک سجاد قبران کہے بنائیں اما بنی اسد لوگاں بی بی آدن ایک واری انہوں نے بلا میں انہوں دا شکریہ ادا کرنا چاہنی ہوں باکر دے بابے پیغام پہنچایا بنی اسدیاں اور سرطان برکے کوئی نہیں پیریں جتیاں کوئی نہیں اللہ دی قسم علی دی دھی دے سامنے دوزانو بہ گئی ہیں جنہ ماما دیاں جھولیاں چو حسین دا ماتم کرنا شروع کیتا ہے انہا شیعہ نال میری گلے اللہ دی قسمیں بی بی آدن رساؤ ایک قبرہ تسا بنائیاں ہون نہ بنی صدیاں عورتاں کربلا دی مٹی چاہیے والیں چھپائیے تے ماتم کیتا ہے آدیاں اسان دفان کیتا ہے او تیرے پیکیانو غربت دے کفن پوا کے اساں زینب بن کے وین کیتے تیرے آن دی قبر تے بی بی تیرے ہاتھ رج گئے تو شام ٹر گئی ہاتھ نہ جوڑو جی ہاتھ نہ جوڑو ہاتھ نہ جوڑو اساں زینب بن کے وین کیتے تیرے آن دی میرا خیال ہے آج میں دوجی واری ہے 2:17 پڑھن لگا ممبر تے میں نے یاد نہیں اگر میں کتھے پڑھی ہیں دوسری مرتبہ پڑھن لگا میں سادات تو اجازت لے کے ایک اندی قبر میرے بابے حسین دی اے چاچے غازی دی جڑے بین الحرمین اچ گئے ہو علی دی دھیا دن سجاد جی اماں منت سمجھ لے یا حکم سمجھ لے اماں حکم فرماؤ بی بی آدن شاءاللہ ایک با کردہ لکھ ہوئی تے ایک منت اجڑی تے لاچا اینا دو قبران دے آدھ دے وچ من جیوندی نو دفع ماتم کرنا جی بابا ہاتھ نہ جوڑو صدقے جاوا علی اکبر دی قبر تے آئین اکبر برچی تیرے جگرچ نہیں میرے جگرچ لگی جناب قاسم دی قبر تے آگیا دن اٹھو میرے امیر بھرادا امیر بچڑا قاسم تیری مہندی مٹیاں جرل گئی سیرے دے گھوڑے بھج گئے قاسم قیامت دے دن تک جے تیری مہندی برآمد نہ ہوئے من علی دی دھی نہ آنکھیں پتران دیا قبران تو اٹھ کے میری سین اپنے برکے دے پاس ٹور پہن نہیں سمجھے نا بابا جی آجو میں توڑے انتظار اس کھڑا آجو لکھ بسم اللہ اس ویلے صدقہ مولا زبان چہور تاثیر عطا فرمائے مولا پاک سلامت رکھیں سادات دی نسل آباد روے 2 منٹ ٹائم دیں جو بابا اپنے عباس بھرا دی قبر دے پاس بی بی ٹور پین میری سین کوئی منظر جٹھے بی بی دے قدم رک گئے کچھ پکھی کچھ پرندے آؤ میاں جی تھوڑی نسل آباد روے سین دا سب تو چھوٹا دا کے روکے گالج کپڑا پا کے منت کر لگا
آنکھوں تے توڑے پیران تے ہاتھ رکھن واسطے بھی تیاراں مک چلیے مجلس توڑی سال دی محنت انہاں وسدے گھراں چ ٹر جانا ہے فجر دی اذان ہو جائے جدو حسین دے پتر دا جنازہ چاہو ایک باری میری کسے بہن نو آکھے ہاتھ جوڑ کے آکھے بی بی ماما دھیاں راضی جایا ہے جی میں تیرے پتر نو روان دا کا ساتھ ادا نہیں ہویا شاءاللہ میں سمجھا لواں چھوڑا لگا میں ممبر بی بی کو منظر ڈٹھا ہے قدم روک گئے کچھ پکھی کچھ پرندے عباس دی قبر دا طواف پہ کر دیں ایک پکھی دی نظر پئی ہے میری سین دے قدماتے سویر تو لے کے ہن تک جس ماتم نہیں کیتا سین آلے پاسے کنڈ چکی تیس اکھاں بند کر کے باقی دے پکھیاں نوادہ ہے آؤ ٹر چلیے قبرستان دی مالک آ گئی ہے اللہ مان اللہ مان اللہ مان اللہ دی قسم ہے پکھی دی فطرت میاں جی بندہ ویکھ لوے پرندہ اٹھ جاتا ہے علم عباس دی قسم ہے جوانی مانے پیر عمران شاہ جی پکھی اڑے نہیں نہ پرواز نہیں کیتی اکھاں بند کر کے سین والے پاسے کنڈ کر کے پکھی بھج پین او پنڈی بھٹیاں لیا پکھیاں دا بھجنا بہن 18 پھراواں دی مٹی تے چھڑ پئی بی بی دا چھڑنا باکر دے بابے دی رت ود گئی ہے سجادہ دے نما اللہ دے نام دے گل دا جواب دے پکھی تو ویکھ کے اڑے کیوں نہیں تو سجھڑ کے اٹھائے ہو بی بی آدن کوئی گل عباس دے اور بچپن دی میں نے پکھیاں یاد دیوائیے ایو غازی یادہ اس گھر تو اڑ کے نہیں لگنا جس گھر زہرا بی بی آدن میرا پکھیاں حیا کتا بی بی آدن اچھا در مکان دے لے بی بی پاک دی قسم ذاکری سنو سے چاہے تریدی وار پڑا لگا پیر مرتضی شاہ جی اور عباس دی قبر تو اٹھ کے شبیر دی قبر دے آئے قبر دے نال بے گئے نا دن نہیں بھلدا تیرا بھج دے گھوڑے تو لانا بنیا صدیاں عورتہ نال میاں شان جی اون تے محمد دی ماں حسین دی قبر تے ہاتھ رکھے قبر دی مٹی گلی آئی قبر دی مٹی تر آئی بی بی آدن بنیا صدیاں عورتاں میرے تسے بھرا دی قبر تے پانی دا چھڑکاؤ تساں کیتا ہے آدیاں نہیں بی بی تیری چادر دی قسم ہے اے پانی نہیں شالا میں سمجھا لوا تے بات قبر گلی کیوں ہے اے آدیاں اے اتھرو دے وائس بی بی دے جیری روس گئی ہے دریا تو تے دریا دا پانی مک دے آئے تیری ماں دے شرم ماتم کرنا حسین بھیرا دا سلام کر کے بھی اٹھے فرمایا اکبر دا بابا میری نوکری قبول کرے میرے کو ماں دیا امان دا ہن میں مدینے ویندی پہیا ممبر دی قسمیں 15 قدم حسین دی قبر دا دور آئی شبیر دی قبر ہلن لگ پہیے پیچھا منہ کر دیا دیئے جے اجے بھی نئے راضی آکھیں دے اے تو شام ڈر جاوا سیدہ دے نہیں بہن دے ایک چادر میرے دین دا گج بڑھ گئی ہے اللہ دے نا دے میں ایک گل دا جواب دے اور دی قبر دے گئی ہے کہیں دی مرضی نال بی بی آدن اپنی مرضی نال جون دی قبر دے اپنی مرضی نال قاسم دی قبر دے اپنی مرضی نال اکبر دی قبر دے اپنی مرضی نال عباس دی قبر دے گئی ہے کہیں دی مرضی نال بی بی آدن حسین اپنی مرضی نال میری قبر دے گئی ہے کہیں دی مرضی نال بی بی آدن اپنی مرضی نال پنڈی آلیا شبیر قبر چھ در پہ آئے
میں منت کرتا ہن تو قبرہ تے جا میری مرضی نال بی بی آدھی 10 کیڑیاں 2 قبرہ سیدہ دے ایک باری انہاں نوں میرے جڑے اکبر دی جاگیر تو باہر میری سائن قبرہ تھی آئیے عبداللہ کی جوڑی قبرہ ہی چو باہر آئیے متے تے ہاتھ رکھ کیا دینا اکبر دی اماں اللہم اجل ولیک الفرج بے ازادارو میری مائیاں بہناں